أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. میرے آقا دیاں صفتاں پہ آکر دا زمانہ ہے. میرے آقا دیاں صفتاں پہ آکر دا زمانہ ہے. سب سوہنیاں تو سوہنا حسن دا نانا ہے. سب سوہنیاں تو سوہنا حسن دا نانا ہے. میرے آقا دیاں صفتاں اور رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے. چہرہ میرے آقا دا چہرہ پیرا تے نہیں میرے بچے ادھر لیا. چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ ہے. میرے آقا دیاں صفتاں بڑا قابل غور فکر کہ چن ورگا کیوں آکھاں میں ساری دنیا جان دیے. میرے کملی والے داؤ چن دیوانہ ہے. میرے آقا دیاں صفتاں اور ابو بکر عمر دی کی شان سناواں تینوں. ابو بکر عمر دی کی شان سناواں تینوں. میرے آقا دیاں قدماں وچ میرے تیرے سونے دیاں قدماں وچ دعاں دا ٹھکانہ ہے. میرے آقا دیاں صفتاں اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ. مختصر حمد و ثنا دے بعد درود و سلام آقائے دو جہاں رحمت کونین پیغمبر رحمت کل ہادی السبل خاتم الرسل پیغمبر اعظم امام اعظم مفتی اعظم حکیم اعظم طبیب اعظم سالار اعظم سید اعظم رہبر اعظم امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات
واسطے زیوقار بزرگ دوستو عزیزو پردانشی سلامی رخانی ماں بخان دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے اپنی خوشنودی واسطے صرف و صرف اللہ اپنے راضی ہونے واسطے ساڑھے سبدا مل بیٹھنا قبول و منظور فرمائے. بھائی شاہ صاحب نے دعوت دیتی ہے سلفی اسلامک سینٹر والے اور دیگر رفقا اللہ سب دیاں محنتاں کافیہ محبت قبول و منظور فرمائے. میں نال تشریف لے کر کے آئے بھائی علی عوان صاحب، بھائی خرم شہزاد صاحب، ابو بکر عارف صاحب، مکہ سیری سینٹر والے اللہ سب دا سفر کرنا محبت کرنا اللہ قبول و منظور فرمائے. وقت مختصر ہے انشاءاللہ مختصر جے وقت اندر دو تین باتاں کر کے اجازت چاہاں گا کہ اس مسجد دا نام کی ہے ابو بکر صدیق رضی اللہ، بولو رضی اللہ. انشاءاللہ ایسے عظیم خصی دی جس مسجد اندر بیٹھے ہو جی دی نام دینا اے مسجد بنائی ہے او دی فضیلت بھی تے معلوم ہونی چاہیے دی ہے نا. انشاءاللہ انہاں دی فضیلت اندر اس ہستی دا تذکرہ کر کے چند منٹ اندر انشاءاللہ اجازت چاہاں گے. کون میرا ابو بکر صدیق ہے؟ میرے نبی علیہ السلام دا سسر ابو بکر صدیق ہے رضی اللہ. بولو بولو رضی اللہ تعالی عنہ. کون ابو بکر صدیق ہے؟ خلیفہ بلا فخر ابو بکر صدیق ہے. کون ابو بکر صدیق ہے؟ میرے نبی علیہ السلام دا پہلا امتی ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی عنہ. 27 مرتبہ جنت دی بشارت حاصل کرنے والے پیارے ابو بکر صدیق ہیں رضی اللہ تعالی عنہ. میں جگہ جگہ صحابہ دی عظمت بیان کرنا ہاں، جس شیخ اندر جس مجلس اندر جانا کیوں بیان کرنا ہاں. پہلی بات ہے کہ جگہ جگہ کئی کتیاں دے منہ کھلے کھن صحابہ دے بکواس کر دے نظر آنے کھن تے جدوں تک صحابہ دے سپاہی زندہ کھن صحابہ دی عظمت بیان کر دے رہاں گے انشاءاللہ. بولو انشاءاللہ. ابو بکر صدیق دے بارے تبرہ کر دے کھن میں بیان کرنا ہے. بچیاں نو جا کر کے سمجھاؤ، بچیاں نو دسو، بچیاں نو تعلیم دلاؤ، آنے والی نسل نو بچاؤ اس فتنے تو. اے لوگ صحابہ تے تبرہ کر کے صحابہ دا ایمان مشکوک کر دے کھن. صحابہ دا ایمان مشکوک ہو گیا تیرا قرآن مکمل نہیں ہوئے گا. صحابہ دا ایمان مشکوک ہو گیا پیغمبر دیا روایتہ مکمل نہیں ہونگی. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. کون میرا ابو بکر ہے؟ آوے ایک ذرا ایمان والے ہو دیکھو ذرا لوگ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی عقیدت اندر میرے صدیق تے تبرہ کر دے خن، مگر لوگوں علی بھی ساڑا تے سونا صدیق بھی ساڑا ہے. اسی علی دے بھی منن والے سونے صدیق دے بھی منن والے. ساڑا ایمان تے ساڑا عقیدہ منخذگی ہے. جرا بیمان سونے علی دی توخین کرے دنیا دا بدترین کافر ہے. جرا میرے صدیق دی توخین کرے دنیا دا اوی بدترین لانتی کافر ہے. اللہ اکبر اللہ. ایک روز سونے ابو بکر صدیق سونے علی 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 شیر جری خیدر قرار صاحب ذوالفقار علی. کون علی؟ میرا علی. کون علی؟ تیرا علی. کون علی؟ صحابہ دا پیار علی. کون علی؟ صاحب ذوالفقار علی. کون علی؟ شیر جری. کون علی؟ خیدر قرار علی. کون علی؟ او میرے پیغمبر دا اطاعت گزار علی. کون علی؟ اللہ دا فرما بردار علی. کون علی؟ صحابہ دا پیار علی. کون علی خیر؟ میرا علی متے دروادار نہیں، میرا علی خائے خائے نہیں کردہ، میرا علی ڈھول والیاں دا نہیں، میرا علی جرسیاں دا علی نہیں، میرا علی صابر علی، میرا علی شاکر علی، میرا علی خاجی علی، میرا علی نمازی علی رضی اللہ تعالی. ایمان والے سونے ابو بکر سونے علی میں اکٹھیاں جا رہے ہیں. کون کے خطا ہے کہ ہم تم میں جدائی ہوگی، یہ خواہی کسی دشمن نے اڑائی ہوگی. احتیاء پسندر فرمایا رحماؤ صحابہ
تے پسندر محبتاں کرنے والے پیار کرنے والے الفتاں کرنے والے صحابہ دے اندر اختلافات ظاہر کرنا ہے اگر تو نہیں منتا ہے صحابہ دا پیار یعنی تو قرآن دا بھی منکر ہے میرا اللہ دا قرآن آدھائے رحمہ بینکم ہے آپ پسندر محبتاں کرنے والے پیار کرنے والے خیر اکٹھیاں جا رہے اوے سونے او ذرا محبت نال سنو پتہ چلے بات کی عرض کرنی ہے اچانک حضرت علی رضی اللہ تعالیٰ دینے اللہ رسلی کا یا ابو بکر جی ذرا ٹھہرو سونے ابو بکر ٹھہرے پیارے علی نے آ کر کے سونے صدیق دے کندھیاں تو کپڑا ہٹایا تے سونے صدیق دے کندھیاں نو چمیا خے تے سنگیا سونے صدیق دے کندھیاں نو خوشبو لئی خے تے اکھاں دے اندروں میرے علی دے آنسو جاری ہو گئے اللہ اکبر اللہ دے پیارے ابو بکر نے مڑ کر کے سونے علی نو کلیجے نہ لگایا ہے تے کہندے خینو علی سونے معاملہ سمجھ اندر نہیں آیا پہلے میں نو ٹھہرایا میرے کندھیاں تو کپڑا ہٹایا سنگیا تے اکھاں دے اندر آنسو کیوں آ گئے تے حضرت علی آدھے نے سونے صدیق جی میں نو او وقت یاد میں نو او وقت یاد ہے کیڑا وقت ہے ایمان والے او وقت تسیم یاد کرو جیڑا وقت میرے علی نو یاد ہے سونے علی آدھے نے پیارے صدیق جی میرے نبی تے تسی نالدار سوڑ دیاں چرخائیاں چڑھ رہے خو ہائے خائے کفرہائیاں چڑھ دیاں رستے دے اندر کندے بھی کھونگے نکیلے پتھر بھی کھونگے بڑی انچائی جتھے داجدہ جوان بھی تھک جاوے چرخائیاں چڑھ دا پیارے صدیق دی انہاں چرخائیاں تے تسی سونے نبی دی نبوت والا بوجھ اٹھایا خے ایمین دوڑ لگایا تے اتے ہی جا رہے خو تکاوڑ دی وجہ تو زون لگانے دی وجہ تو اللہ اکبر اللہ تے میرے نبی بھی سوار سونے صدیق دے کندھیاں تے نبی علیہ السلام دا پسینہ سونے نکل کر کے سونے صدیق دے جسم اندر جا رہا ہے میرے نبی دی نبوت والا پسینہ اللہ نے سونے صدیق دی ولایت اندر ملایا ہے تے میرے نبی دے پسینے دیاں تے خوشبوئیں آلہ ہیں آذرا محبت بریا منظر صحابہ عرضاں کر دے نے سونے نبی نو تلاش کرنا خوندہ پوچھنے دیاں لوڑاں پیشنا آندیاں بھئی سونے نبی کدرے ہیں صحابہ عرضاں کر دے نے اگر مسجد میں کری خوندی پتہ چل جاندہ میرے نبی مسجد اندر تشریف فرما ہیں میرے نبی جس بازار پہ گلیوں گزر کر کے جاندے سارا بازار میں کریا خوندہ اے خیر میرے نبی دا پسینے دیاں خوشبوئیں میرے استاد محترمی محبت اظہار فرما گئے آتے نے جو ہے گل بدن جو ہے گل بدن جو ہے گل بدن حضور کا جو ہے گل بدن حضور کا تو پسینہ مشک گلاب ہے ساکلین کے ہیں وہ تاجور اور وقی تو میری جناب ہے اللہ اکبر اللہ اکبر زندہ باد اللہ اکبر اللہ سنو بعد مکسر کرنے خان سونے علی آدھے ان پیارے ابو بکر جی تو کھانے پسینے اندر نبی دا پسینہ ملیا خے اے اعزازی سے اندر آیا تے میرے صدیق سے اندر آیا آگارے سوڑتے میرے نبی لیٹے خین ہائے خائے تیرا تے میرا تکیہ کھڑے موجود خے کوئی روندہ بڑھیا کوئی کسے شینل بڑھیا خے میں صدیق کو تیری عظمتوں میرے نبی نے تکیہ بنایا تے سونے صدیق دی گود نو بنایا
سونے صدیق دی گود بنایا ہے آدھرا محبت نال چلدا رہے اللہ اکبر دشمن قریب آئے ہیں اے اللہ نے آسمان تو فرمایا میرا صدیق ذرا گھبرا گئے ہیں اے اللہ نے فرمایا لا تحزن لا تحزن لا تحزن صدیق نہ گھبرا تو ہاڈے نال میں اللہ آپ ہاں ہائے ہائے اللہ فرمایا نہ گھبرا میرا صدیق نہ گھبرا صدیق دے نال میرا عرش والا رب ہے کوئی بکواس کرے ہائے کوئی ذکر خلاف ہو جائے کوئی مولوی خلاف ہو جائے کوئی لوگ خلاف ہو جائیں کوئی جماعت خلاف ہو جائے کوئی کہے صدیق ساڈا نہیں ملا کہے صدیق ساڈا نہیں ڈاکٹر کہے صدیق ساڈا نہیں ذکر کہے صدیق ساڈا نہیں جماعت کہے صدیق ساڈا نہیں فلاں کہے صدیق ساڈا نہیں کائنات کہہ دے صدیق ساڈا نہیں مگر اللہ نے فرمایا لا تحزن ان اللہ معنا میں اپنے صدیق دے نال ہاں میں اپنے صدیق دے نال ہاں جدے نال عرش والا رب ہو جاوے ساری کائنات دے مخالف ہو جاوے دی عظمت دے اندر کمی واقعہ نہیں ہو سکتی کمی واقعہ نہیں ہو سکتی کون میرا صدیق ہے کون میرا صدیق ہے لوگوں جتھے میرے نبی نظر آنگے گھروں باہر جتھے میرے نبی نظر آنگے اتھے سونا صدیق نظر آئے گا میرے نبی مکہ اندر تے نال صدیق نظر آئے گا میرے نبی مدینے اندر نال صدیق نظر آئے گا میرے نبی سفر اندر نال صدیق نظر آئے گا میرے نبی خضر اندر نال صدیق نظر آئے گا میرے نبی بدر اندر نال صدیق نظر آئے گا میرا نبی احد اندر نال صدیق نظر آئے گا میرا نبی حنین اندر نال صدیق نظر آئے گا جتھے میرا صدیق جتھے میرا نبی نظر آئے گا اتھے سونا صدیق نظر آئے گا اللہ تینوں روضہ رسول تے لے کر کے جاوے اللہ تینوں روضہ رسول دیاں زیارتاں نصیب فرمائے جتھے میرا نبی نظر آئے گا اتھے سونا صدیق نظر آئے گا روزے قیامت نبی اٹھائے جانگے جسے جگہ تے میرا نبی نظر آئے گا اتھے سونا صدیق نظر آئے گا روزے کوثر ہوئے گا جتھے میرا نبی نظر آئے گا اتھے سونا صدیق نظر آئے گا ہائے حوض کو علاوہ پانی میسر نہیں ہوئے گا اتھے میرا نبی ہوئے گا نال سونا صدیق ہوئے گا اور جیڑا میرے نبی دا منکر اور جیڑا میرے صدیق دا منکر ہوئے گا جیڑا میرے صدیق دا منکر ہوئے گا اتھے کس مونل جا کر کے پانی منگے گا یار کوئی غیرت مند بندہ ہوئے کوئی یاران دا یار ہوئے انہوں کوئی آ کر کے کہے یار تم تے بڑا چنگا تیرا یار چنگا کوئی نہ غیرت والا کہے گا تو میرے یار دا نہیں تے میں تیرا نہیں خواہ ہائے خائے کس صدیق نو بڑا کرے گا ایک موقع تے میرے نبی نے فرمایا او صحابیو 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 کیوں میرے صدیق نال ناراض ہوندے گو کہ صدیق او نہیں ہے جدوں کوئی میرے نال نہیں سی میرا صدیق میرے نال سی جدوں لوگ میرے مخالف سنت نال میرا صدیق سی میری امت دا آغاز ہو رہا ہے تے سونے صدیق تو ہو رہا ہے اللہ زندہ ماشاءاللہ حضرت تشریف لائے خان بعد انشاءاللہ ختم کرنے خاطرہ ذوق ہے محبت ہے بات سمجھ اندر آ رہی ہے ذرا صدیق والے ہاتھ بلند کر کے کہو آ رہی ہے چلو ذرا صدیق والے ہاتھ بلند کرو ماشاءاللہ اللہ اکبر اللہ لوگوں میں عرض کر رہا خان جتھے میرے نبی نظر آن گئے اتھے صدیق نظر آئے گا تے اللہ نے بھی جتھے نبی نو رکھیا نال صدیق نو رکھیا ہے قرآن اندر پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا من النبیین والصدیقین قرآن اندر پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا ایمان
ایمان اندر پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا سفر اندر پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا حضر اندر پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا جنگ اندر پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا جس علاقے نان کے پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا میرے پیغمبر اٹھائے جان گے پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا روز قیامت پہلا نمبر نبی دا دوسرا صدیق دا جنت دے اندر پہلا نمبر نبی دا تے دوسرا صدیق دا ہوئے گا اے خیر میرا صدیق انہوں پیغمبر 27 مرتبہ جنت دی بشارت عطا فرمائے اے خیر میرا صدیق کدے تو امت محمدیہ دا آغاز ہوندہ ہے پہلا امتی میرا صدیق نبی دے صحابہ اندروں پہلا صحابی میرا صدیق میرے نبی نے فرمایا دنیا کے سب دے بدلے چکا کر کے جا رہے ہیں سوائے صدیق دے جا رہے ہیں اے خیر میرا صدیق ایمان والیاں دا خیر میرا صدیق ایمان والیاں دا خیر میرا صدیق میرے نبی والیاں دا خیر میرا صدیق غنی والیاں دا خیر میرا صدیق فاروق والیاں دا خیر میرا صدیق علی والیاں دا خیر میرا صدیق صحابہ والیاں دا خیر میرا صدیق محدثین والیاں دا خیر میرا صدیق ایمان والیاں دا خیر میرا صدیق اور میرا صدیق کسے مرتد دا نہیں میرا صدیق کسے کافر دا نہیں میرا صدیق کسے بیمان دا نہیں تو نہیں منتا نہ من صدیق دی عظمت نو میں مننا خواہ سونے صدیق دی عظمت نو میرے یار من دے خن سونے صدیق دی عظمت نو میری جماعت من دے خن سونے صدیق دی عظمت نو میرے پیغمبر دا فرمان من دا خن سونے صدیق دی عظمت نو میرے رب دا قرآن من دا خن سونے صدیق دی عظمت نو ہر اہل ایمان مندہ خشونے صدیق دی عظمت نو میرے صدیق دی عزت کر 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 میرے صدیق دی عزت تیری عزت میں کرانگا اگر میرے صدیق دے بارے تبرہ کریں گا تیری عزت نو میں جتے دی ٹھوکرتے رکھنا خان اے میرا صدیق کہ جنہوں میرے پیغمبر نے اپنے بعد اپنا رحمت بنایا اپنے ممبر دا وارث بنایا مسلح دا وارث بنایا سنو آخری ترانہ تے بات ختم کرنے خان جنہوں رحمت بنایا میرے نبی نے اپنے بعد وہ کون بولو صدیق کہو صدیق رضی اللہ تعالیٰ کہ مدنی دے بعد راخبر صدیق من نہ پوسی تھانو اٹھا کر کے کہ مدنی دے بعد راخبر صدیق من نہ پوسی سلو پوسی کہ مدنی دے بعد راخبر صدیق من نہ پوسی آقا دا جانشینے آقا دا جانشینے تسلیم کرنا پوسی مدنی دے بعد راخبر صدیق من نہ پوسی اور صدیق دی صداقت نو جان دا جخانے صدیق دی صداقت نو جان دا جخانے منیا نبی نو پہلے آکے اسے جوانے کہ باری نبی تو خرش باری نبی تو خرش تسلیم کرنا پوسی مدنی دے بعد راخبر صدیق من نہ پوسی اور 3 میل جیند موڑے 3 میل جیند موڑے حضرت کی دی سواری 3 میل جیند موڑے حضرت کی دی سواری ناگاند زہر سغ سغ ناگاند زہر سغ سغ عاشق نبازی خاری دشمن صدیق تینوں ٹوٹ ٹوٹ کے مرنا پوسی مدنی دے بعد راخبر
صدیق من نہ پوسی، اے تے میرا صدیق غیب بلند مرتبے والا صحابی، اسی تے ایمان والے ادنا تو ادنا صحابی دی بھی گستاخی برداشت نہیں کرنے کا۔ سادہ عقیدہ کی ہے اسی کیا نہاں کہ ہر صحابی نبی جنتی جنتی، بولو جنتی جنتی، ایک نعرہ لگا کے بات ختم کرنے کا، لیکن میرے نال ساتھ دینا صرف صدیق والے بولن، صحابہ والے بولن، دوسرے انال کوئی گلا کوئی شکوہ نہیں ہے۔ اگر ذرا بھی محبت تو ہٹے دل دے اندر ہے تو او بندہ اٹھے، جدے دل اندر محبت رہے کھولو بھائی، جدے دل اندر محبت ہے صرف او کھڑا ہو کر کے میرے نال نعرہ لگانا ہے تے بات ختم کرنے ہیں، ذرا اٹھ کر کے سارے اٹھ جاؤ بھائی۔ ہر صحابی نبی، ہتھاں اٹھا کر کے ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ، گر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ، واللہ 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 ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اور امت کو ذرا بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ۔